حضرت اما جی عائشہ فرماندیاں نے پیالے دے وچوں ہاتھ ڈوبدے نے تے اپنے چہرے تے ماردے نے تے نال میرے پیغمبر دی انگلی آسمان دی طرف اٹھ جاندی ہے تے آندے نے ایشا لا الہ الا اللہ ان للموت سکرات ثم نصب يده فجعل يقول اللهم في الرفيق الاعلى حتى قبض ومالت يده. فرمایا دنیا دے لوگوں ایسا آسمان نو ایسا انگل اٹھائیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے تے آندے نے اللهم في الرفيق الاعلى. ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے تے اما جی فرماندیاں نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ جیڑا ہے اپنے سینے نہ لا لینی ہے تے جگہ دے پیر دی روح جیڑی ہے قفص انسری وچوں جدا ہو جاندی ہے. اما جی فرماندیاں نے میں سمجھ گئی عائشہ تیرا سہاگ لٹ گیا ہے. میں سمجھ جانی ہاں حسن تے حسین یتیم ہو گئے نے. میں سمجھ گئی ہاں فاطمہ یتیم ہو گئی ہے. میں سمجھ گئی ہاں بلال دا آقا دنیا تو چلا گیا ہے. میں سمجھ گئی ہاں ابو بکر دا آقا دنیا تو چلا گیا ہے. لاہوریو جدو میرے آقا دنیا تو جاندے نے تے گود میری ماں عائشہ دیئے گود بیوی دیئے. جدو میرے آقا دنیا تو گئے تے اما جی عائشہ فرماندیاں نے جگہ دے پیر دی روح نکل دیئے تے میں آپ دا سر مبارک اپنے ہتھاں تے لینی ہاں تے میں اسرا ہولی جئی چار پائی دے اوتے رکھ دینی ہاں تے جڑا دروازہ مسجد نبوی چ کھلدا ہے میں او دروازہ کھولنی ہاں تے صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدو دروازہ کھلدا تے صحابہ دوڑدے نے تے میں کہنی ہاں نبی دے صحابیو قد مات نبیکم تواڈے نبی اج دنیا تو ٹر گئے نے. اما جی عائشہ فرماندیاں نے مسجد نبوی چ قرآن بچ جاتا ہے چیخاں آہو بکا دی آواز بلند ہو جاندی ہے تے حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے کہ آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے 12 ربیع الاول ہے اج تے ڈھول نہیں کھڑکے تے کنجر نچے نے تے انڈیا دے گانیاں دے اوتے ناچ ہویا سرے عام. میرے بھائی اے مدینہ الرسول ہے تے آمینہ دے لال علیہ السلام جدو دنیا تو گئے تے صحابہ دی کفیت کی ہے. حضرت عمر کہی جا رہے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر اپنے گھر گئے نے گھروں واپس آ رہے نے راہ دے وچوں ایک چرواہا ملتا ہے آندا ابو بکر اسی اج یتیم ہو گیا. ابو بکر آندے نے کی گل ہوئی ہے آندا جی اللہ دے رسول دنیا تو ٹر گئے نے تے اسی اج یتیم ہو گیا. میرے ابو بکر سیدھے اللہ دے رسول دے حجرے چوندے نے اما عائشہ دے حجرے چوندے نے میرے نبی دی میت پاک پئی ہے تے حضرت ابو بکر صدیق جڑے الفاظ کہندے نے میں سویرے جدو پڑھے آندے نے اللہ اللہ فادخل ابو بکر ابو بکر داخل ہوندے نے تے آندے نے واہ صاحبہ واہ حبیبہ واہ نبیہ واہ خلیلہ. ابو بکر آندے نے واہ صاحبہ میرے دوستا واہ صاحبہ واہ حبیبہ واہ اللہ دیا حبیبہ واہ نبیہ واہ اللہ دیا نبیہ واہ خلیلہ واہ میرے دوستا ہائے میرے دوستا. میرے پیغمبر علیہ السلام دے یار ابو بکر زارو قطار روئی جاندے نے تے نبی علیہ السلام تے داری دار چادر لاہوری اس چادر تے کلمہ کوئی نہیں لکھیا اس چادر دے اتے آیت الکرسی کوئی نہیں لکھی اس چادر دے اتے قرآن دے چارے کل نہیں لکھے. نبی دے پاک وجود تے او چادر آئی ہے جیڑی بالکل کلمے تے آیت الکرسی تے کلا تو لکھی پاک ہے. صحابہ نے پاک وجود تے آیت الکرسی تے کلا دی لکھی چادر نہیں پائی
اج تو اس میت دے اوتے چادر پانا ہے کلا تے آیت الکرسی دی لکھی جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی. میرے ابو بکر نے مکھڑے تو اس طرح کپڑا ہٹایا پیشانی تو بوسا دیتا ہے تے آندے نے محبوب جی ایک کوئی موت سی جڑی آ گئی ہے آج تو بعد موت نہیں آئے گی. مسجد نبوی چاہتے نے تے عمر تلوار کٹ کے کھڑا ہے تے ما مات رسول اللہ. ابو بکر آندے نے عمر بہ جا تے عمر انکار کر دیتا ہے آندا ہے ابو بکر جی ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تیرے کو کی دلیل ہے کہ جگہ دے پیر فوت نہیں ہوئے. عمر چپ ہو گئے نے تلوار بیان چ پہ جاتی ہے کہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے آ جاندے نے آندے نے میرے سیاہ یارو خطبہ دیندے نے آندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ ہے انہوں کدی موت نہیں آئے گی. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے محمدی من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. جیڑا عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے وہ کدی ہن دوبارہ نہیں آئے گا. وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. انک میت و انہم میتون. حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی ہے تو منو مغلوب ہو گیا اللہ دے رسول دنیا تو چلے گئے. تے ادھرو فاطمہ الزہرا کی آدیاں نے یا ابتاؤ کیڑا دن ہے 12 ربیع الاول. یا ابتاؤ الی جبریل نراؤ. ابا جی یا ابتاؤ اجاب رب الداؤ. ابا جی تسی تھانو رب نے بلایا تے تساں دے بلاوے نو قبول کر لیا. یا ابتاؤ من جنت الفردوس ماواؤ. ابا جی سانو روندیاں توندیاں چھڈ کے ٹر گئے ہو تے آپ جا کے جنگلاں چ ڈیرے لا لے جے. یا بتاؤ الا جبریل مناؤ. آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر. آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر. جدے وال اونا سے ہوتے دنیا تو ہی چلے گئے نے. میرے بھائی اینا بیٹیاں نو باپیاں نہ بڑے پیار ہوتے رہے. بیٹیاں باپیاں دے دکھ برداشت نہیں کر سکدیاں. میرے بھائی چاہن والے ٹر جاتے رہے وہ واپس نہیں ہوتے. اللہ اللہ اللہ. اولاد نو ماں باپ والا پیار جہان چ کوئی نہیں دے سکتے. اگلے دن دی گل ہے میری وائف فوت ہوئی میں گھر آیا تے عتیق آن کے اپنی ماں دی چارپائی تے لیٹ گیا پھر روئے. میں کہا پتر رونا کیوں ہے؟ آندا بابا جی اج میں بابا دی قبر تے گیا سی
میں کہا ماں اٹھ کے پیار ہی دے چھڑے تے منو ماں نے پیار نہیں دیتا. یہ صدمے بڑی دیر بعد زخم پور ہوتے